گیا بھج تقدیر دے نال ٹھوٹھا۔ ساتھوں قیمت لے جا مٹ دی وے۔ تقدیر اللہ دی نوں کون موڑے۔ ہو، ایہہ تقدیر پہاڑ پلٹ دی وے۔ آدم حوا نوں کڈھ بہشت وچوں، ایہہ تقدیر زمین تے سٹ دی وے۔ سٹ دی وے۔ سلیمان چوکھے پٹھ ماچھیاں دے۔ ہو، تختوں چا تقدیر پلٹ دی وے۔ او موسیٰ لنگھیا پار فرعون اتے، تقدیر دریا الٹ دی وے۔ یوسف جیہاں پیغمبراں زادیاں نوں، ہو، ایہہ تقدیر کھوہے وچ سٹ دی وے۔ تے داڑھی مُن تقدیر نے کن پاڑے۔ ہاں۔ اڑی گدھے والی اجے جٹ دی وے۔ ہاتھی وانگ ٹنگاں تیرا ڈھڈ گپا۔ اوئے۔ اتے سری جاپے صورت ڈٹ دی وے۔ او رسی وانگ نصیب سڑ گئے تیرے، صورت رہی اوویں تیرے وٹ دی وے۔ جوگی سوئی جو خاک در خاک ہووے۔ ہو، اجے ریجھ تینوں چھپڑ کھٹ دی وے۔ اکے ڈوم کنجر، اکے نقلیا توں، او نسل جاپنا اے کسے نٹ دی وے۔ کلیان ایڈے کتھوں سکھیو نی۔ ہو، تے جھوٹھ کھادی ہوئی کسے پھٹ دی وے۔ گدوں جاپنا اے نہیں آدمی توں، پر کسر تیرے اتے چھٹ دی وے۔ تیرے نال تقدیر نے بہت کیتی۔ ہو، آکڑ نہیں چوڑے والی گھٹ دی وے۔ اچھے تیر تلوار کڈھے ڈگ مرے سوئی۔ تقدیر اوہدا کھاتہ کٹدی وے۔ پنچھی مرگ پھاہی وچ آن پھاتے، نہیں خبر تقدیر دے چٹدی وے۔ ہائے۔ تقدیر جس دے سر تے تاج رکھے۔ ہائے ہائے۔ ہو قدم اس دے پرتھمی چٹدی وے۔ ٹھیک ہے۔ او دتی زہر۔ ہائے۔ او دتی زہر تقدیر نے حسن تائیں۔ سیس شاہ حسین دا کٹدی وے۔ وارث نبی دا دند شہید ہویا۔ ہائے ہائے۔ او ایہہ تقدیر نہ کسے توں ہٹدی وے۔ ہیر آکھیا اے چوا کے ہار، ٹھوٹھا بھن فقیراں نوں مارنا کی؟ جنہاں اک اللہ دا آسرا ہے، ہو اوہناں فقراں دے نال کھڑنا کی؟ او جیہڑے کن پھڑاں فقیر ہو گئے، بھلا اوہناں دا پڑتھنا پاڑنا کی؟ تھوڑی گل دا ایڈ ودھان کر کے، ہو سورے کم نوں چا وگاڑنا کی؟ ایہہ بولوں فیر۔ او تھوڑی گل دا بہت ودھان کر کے، سورے کم نوں چا وگاڑنا کی؟ میرے بوہے فقیر نوں مار آئی، ٹھیک ہے۔ وسدے گھراں نوں چا اجاڑے۔ اجاڑنا کی؟ جیہڑے عشق دی اگ دے نال بجھے۔ بجھے۔ ہو، اوہناں لوطیاں نال فیر ساڑنا کی؟ او جنہاں آلھنے چھڈ ہوا ملی، فیر اوہناں نوں اندریں واڑنا کی؟ وارث شاہ اجاڑیاں رب دیاں نوں، ہو، ہتھیں اپنی فیر اجاڑنا کی؟ سانوں بخش اللہ دے نامیاں۔ ہتھوں بھلیا اے، گناہ ہویا۔ کچا شیر پیتا، بندہ سدا بھلا۔ ہو دھروں آدم بھلنا راہ ہویا۔ واہ واہ۔ آدم بھل کے کنک نوں کھا بیٹھا۔ ہاں۔ کڈھ جنتوں حکم خدا ہویا۔ شیطان استاد فرشتیاں دا۔ ہائے۔ ہو تے بھلا سجدیوں کبر دے راہ ہویا۔ اللہ سچ تے نبی برحق میاں، ایس قول دا رب گواہ ہویا۔ مڈھوں روح بھلا قول دے وڑیا۔ ہو تے جثہ چھڈ کے انت فنا ہویا۔ تے کاروں بھل زکوٰۃ تھیں شوم ہویا۔ وارد اوس تے قہر الٰہ ہویا۔ بھل زکریے لئی پناہ ہیثم، آرے نال اوہ چیر دو پھاہ ہویا۔ حضرت شیخ سنیان نے سور چارے، منصور فی الفور تباہ ہویا۔ عملاں باجھ درگاہ وچ پین پولے، ہو تے لوکاں واسطے میاں وارث شاہ ہویا۔